میں عرض کرنا چاہنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ جنت بھی ملے، جنت اندر حضور دا گوانڈ آپ دی رفاقت بھی ملے۔ ہن میں گل تیجی کرن لگا، تیجے نمبر تے آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جیڑا بندہ رسول اللہ دی سنت نہ پیار کرے، نبی پاک دی سنت نو اہمیت دے وے، آقا فرماندے نے کانا معی فی الجنہ، او جنت اندر میرا گوانڈی ہوئے گا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جنت اندر گوانڈ بھی ملے گا، حضور دی پیروی کر دیا، خدا دی قسم اللہ پاک اپنا قرب بھی دین گے، زندگی دے گناہ بھی معاف کر دین گے۔ جندے ہاں سنتی پر دنیا جاندی ہے جان، رشتہ دار ناراض اٹھے نے ہو جان، نہ رب دی توحید جائے نہ نبی پاک دی سنت جائے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دی سنت نہ پیار کرنے والا جنت اندر حضور دا گوانڈی ہوئے گا۔ سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ڈھنڈا ٹھار کر لے، کوثر دے جام تینو ملن پین نو پلان والا آمین دا لال ہوئے گا۔ ساتھ جنو نبی دا نصیب ہو گیا، بڑا اچھا اندہ رتبہ کمال ہوئے گا۔ آقا جا سواری تے سوار ہونگے، سجے کبے مدنی دے یار ہونگے۔ آقا جا سواری تے سوار ہونگے، سجے کبے مدنی دے یار ہونگے۔ ہاتھ جا سواری دی مہار پھڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا۔ ہاتھ جا سواری دی مہار پھڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، بڑا اچھا اندہ رتبہ کمال ہوئے گا۔